اللہ دے پیارے نبی نے فرمایا کہ اگر میری امت جان لیندی ما فی رمضان کہ رمضان اندر کیے رمضان وچ کیے فرمایا اللہ تمنت امتی ان تکون السنۃ کلھا رمضان میری امت تمنا کر دی لتمنت امتی میری امت تمنا کر دی خواہش کر دی اللہ ایک مہینہ رمضان دا کیوں بنایا ہے لتمنت امتی ان تکون السنۃ